السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم
طبتم فادخلوها خالدین۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات سید الاولین والآخرین امام الکل ختم الرسل، میرے اور تہاڈے پیر و مرشد آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ دے حضور دعا اور التجا ہے کہ جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سامعین و سامعات نو سنا کے ادے اتے کما حقہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اس کائنات نو تخلیق فرمایا بنایا، اور بنان تو بعد اللہ رب العالمین نے حضرت انسان نو دونوں رستے دس دیتے نے، دونوں رستیاں تو آگاہ کر دیتے۔ انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ اللہ تعالیٰ نے دونوں رستے اپنے بندیاں نو دس دیتے نے، اے رستہ نافرمانی والا ہے، اے رستہ جہنم والا ہے، اے رستہ جنت کے اندر جان والا ہے۔ تو جیڑا بندہ جنت والے رستے نو اختیار کرے گا، نیک اعمال کرے گا، صالح اعمال کرے گا، اللہ نو راضی کرن والے اعمال کرے گا، اللہ ایدے بدلے اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ اور جیڑا بندہ اللہ اور اس دے رسول دی نافرمانی والے اعمال کرے گا، اللہ اور اس دے رسول دی بغاوت کردے ہوئے اپنی زندگی بسر کرے گا، او دا پھر ٹھکانہ جہنم ہے۔ اللہ تعالیٰ سانو ایسے عمال کرن دی توفیق عطا فرمائے جیڑے عمال کرن دی وجہ نال اللہ اپنے بندے نو جنت دا مہمان بنا دیں گے۔ اللہ تعالیٰ نہیں چاہتے کہ میرا کوئی بھی بندہ جہنم اندر چلا جائے۔ اللہ تعالیٰ بہانے ڈھونڈ دینے
کہ میرا بندہ میرے قریب آئے میں اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنا دیواں۔ تو اج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر وقت دے اندر میں تساں احباب دے سامنے جنت دا مختصر تذکرہ کرنا چاہنا کہ جنت کیڑے لوگاں نوں ملے گی اور کیڑے اعمال کرن دی وجہ نال ملے گی، اور پھر جنت دی اندر جان دی کیفیت کی ہوئے گی، اس حوالے دے نال انشاءاللہ اللہ تعالیٰ دی عطا کردہ توفیق دے نال ساری گفتگو ہوئے گی۔ اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ جڑی آیت مبارکہ میں شروع دے اندر سورہ زمر دے آخری رکوع دے اندر تلاوت کی تھی، اس آیت پاک دے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ اللہ تعالیٰ فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، کہ او لوگ جڑے تقوی اختیار کرتے نے، پرہیزگاری اختیار کرتے نے، کل قیامت والے دن انہاں نوں گروہاں دی شکل دے اندر، جماعتاں دی شکل دے اندر اللہ تعالیٰ دی جنت دی طرف چلایا جائے گا۔ اور جدوں یہ متقی لوگ، پرہیزگار لوگ اللہ تعالیٰ دی جنت دی طرف جان گے، جدوں جنت دے قریب جان گے، حتی اذا جاؤہا وفتحت ابوابها، جدو یہ جنتی جنت دے قریب جان گے، اللہ تعالیٰ اپنی جنت دے دروازے فرشتیاں نو حکم کرن گے کہ میرے ان متقین بندیاں واسطے میری جنت دے دروازے کھول دے۔ وقال لهم خزنتها سلام علیکم، اور جدو یہ متقی پرہیزگار لوگ اللہ دی جنت دے قریب جان گے تو انہاں دا استقبال کرن واسطے اللہ دے ملائکہ، اللہ دے فرشتے نوری جنتی دروازے دے اندر کھڑے ہون گے تے کہن گے سلام علیکم، تواڈے تے سلام دیا ہون، تواڈے تے سلام ہوئے، طبتم فادخلوها خالدین، تسی خوش ہو جاؤ، تسی ایسے جنت دی اندر ہمیشہ ہمیش رہو گے۔ قرآن پاک دا ایک دوسرا مقام اتھے بھی اللہ تعالیٰ نے ان اپنے متقین بندیاں دا، پرہیزگار بندیاں دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ پاک فرماتے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، اللہ پاک فرماتے نے اس اللہ دی رحمت دی طرف دوڑو، اللہ دی رحمت دی طرف دوڑو، اللہ دی بخشش دی طرف دوڑو، اور اس جنت دی طرف دوڑ لگاؤ جدا عرض، جدی چوڑائی زمین و آسمان دے نال کیتی گئی ہے، جدا عرض زمین و آسمان دے برابر ہے۔ اللہ فرماتے نے اعدت للمتقین،
فرمایا او میں جنت اپنے متقین لوگاں واسطے تیار کیتی ہے، او جنت میں پرہیزگار لوگاں واسطے تیار کیتی ہے جڑے میرے کو ڈرن والے نے۔ قرآن دا ایک تیسرا مقام اللہ پاک فرماندے نے سابقوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها كعرض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذلك فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ پاک فرماتے نے اس جنت کی طرف جلدی کرو، اس جنت کی طرف دوڑو جیتا عرض زمین و آسمان دے برابر ہے، اس اللہ دی بخشش مغفرت دی طرف جلدی کرو۔ اللہ پاک فرماتے نے او عدت للذین آمنوا باللہ ورسلہ، او میں جنت تیار کیتی ہے اپنے اتے ایمان رکھن والے واسطے تیار کیتی ہے جڑے میرے تے ایمان رکھ دینے، میرے رسولاں تے ایمان رکھ دینے، میریاں کتاباں تے ایمان رکھ دینے، حشر نشر تے ایمان رکھ دینے، قبر دی زندگی تے ایمان رکھ دینے، آمنو باللہ ورسولہ، جڑے اللہ اور اس دے رسول تے ایمان رکھ دینے، اللہ دے رسولاں تے ایمان رکھ دینے۔ فرمایا اے میں جنت اونا واسطے تیار کی تھی ہے۔ قرآن دا ایک چوتھا مقام اللہ پاک فرماندے نے مثل الجنت التی وعد المتقون لهم فيها تجري من تحتها الأنهار وكلها دائم وظلها تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار۔ اللہ پاک فرماندے نے مثل الجنت التی وعد المتقون، اس جنت دی کیفیت، اس جنت دی صفت جیڑی میں اپنے مومن بندیاں واسطے تیار کی تھی انہاں واسطے بنائی ہے۔ اللہ پاک فرماندے نے او دی صفت کی ہے تجری من تحتها الانہار، اللہ پاک فرماندے نے او دے نیچے نہراں جاری نے، تجری من تحتها الانہار وکلها دائم وظلها، اللہ پاک فرماندے نے اس جنت دے اندر جڑے پھل ہون گے ہمیشہ ہمیش جنتیاں نو ملن گے، تے جڑے جنت دے سائے ہون گے ہمیشہ ہمیش رہن گے، تلک عقبی الذین اتقوا، فرمایا اے متقین دا انجام ہے، انہاں دی پرہیزگاری دی وجہ تو اللہ پاک فرماندے نے میں انہاں نو اے نعمت عطا کراں گا۔ قرآن دا ایک اور مقام اتھے بھی اللہ نے اسے بعد تذکرہ فرمایا ہے کہ جڑے متقین پرہیزگار نے نیک عمل کر دینے میں جنت انہاں واسطے تیار کی تھی ہے۔ اللہ پاک فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنت ہم فیہا خالدون۔ اللہ پاک فرماندے نے والذین آمنوا
وہ لوگ جڑے ایمان والے نے وعملوا الصالحات تے ایمان لیا تو بعد انہاں اچھے عمل کیتے نے نمازاں پڑھیاں نے نفل و نوافل ادا کیتے نے روزے رکھتے رہے نے فرضی روزے رکھتے رہے نے نفل و نوافل ادا کرتے رہے نے صدقہ خیرات کرتے رہے نے حاجت عمرہ کرتے رہے نے اللہ فرماتے نے والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنۃ هم فیہا خالدون فرمایا اے نیک اعمال کرن والے جنتی نے اے جنت دے اندر جان گے ہم فیہا خالدون فرمایا اے ہمیشہ ہمیشہ جنت دے اندر رہن گے انہاں نو جنت دے اندروں نکالیا نہیں جائے گا پتہ چلیا کہ جیڑا بندہ نیک اعمال کرتا ہے وہ اللہ دی جنت اندر جائے گا اگر جتنے مرضی نیک اعمال کرتا رہے اگر بندے دا عقیدہ درست نہیں عقیدے دی اندر شرک مشرک او بھی بندہ اللہ دی جنت دا مہمان نہیں بنے گا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار وما للظالمین من انصار اللہ پاک فرماتے نے جڑا مشرک بندہ ہے میں او دے اتے اپنی جنت نو حرام کر دی چاہے جتنے مرضی اعمال کر لے اگر بغیر توبہ تو مار گیا ہمیشہ ہمیشہ لے جہنم اندر رہے گا سب تو پہلے بندے دا عقیدہ درست ہوئے اللہ دی ذات ایمان ہوئے اللہ دیا کتاباں تے ایمان ہوئے اللہ دے رسولاں تے ایمان ہوئے قبر حشر تے ایمان ہوئے پھر ایمان لیا تو بعد اللہ انہوں نیک عمل کرن دی توفیق عطا فرمائے نیک عمل کردا رہے تے پھر اللہ اپنی جنت دا مہمان بنا دیں گے میرے اور تہاڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جد مکہ طیبہ چھوڑ کے آقا علیہ السلام آقا علیہ السلام مدینہ طیبہ دے اندر گئے نے آپ علیہ السلام نے مدینہ طیبہ والے لوگوں سب تو پہلے اے ارشاد فرمایا آقا فرماندے نے یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام آقا علیہ السلام فرماتے نے یا ایھا الناس اے لوگو افشوا السلام سلام واپس دی اندر عام کر دے وہ وصلوا الارحام فرمایا صلہ رحمی کریا کرو یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام لوگوں کھانا کھلایا کرو اور جدو لوگ ستے ہون رات نو آرام کر رہے ہون وصلوا باللیل والناس نیام آقا علیہ السلام فرما دے لے جیڑا بندہ چار کام کرے گا میرے پیغمبر فرما دے نے تدخلوا الجنت بسلام فرمایا سلامتی دینال اللہ دی جنت مہمان بن جائے گا اللہ انہوں اپنی جنت عطا کر دیں گے دوسرا عمل میرے اور تہاڈے پیر مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آقا فرماتے نے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وهو وزم اصابعه وهو وزمم اصابعه۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس حدیث راوی نے بیان کرتے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا، اللہ نے جن دو بیٹیاں عطا کیتیاں نے، دو لڑکیاں عطا کیتیاں نے، بندہ انہاں دی اچھی طرح پرورش کرتا ہے، انہاں دی دیکھ بھال کرتا ہے، انہاں دے خرچے دا خیال رکھدا ہے، دستے شفقت رکھدا ہے، جدوں جوان ہو جاندیاں نے میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ انہاں نوں جوان ہوں تو بعد انہاں نوں رخصت کر دیندا ہے، انہاں دی اچھی جگہ تے شادی کر دیندا ہے، میرے پیغمبر فرماتے نے اچھی طرح تربیت کرن والا باپ کل قیامت والے دن میرے پیغمبر فرماتے نے جویں اے دو انگلاں قریب قریب نے شہادت والی اور درمیان والی انگلاں دو قریب قریب نے، میرے پیغمبر فرماتے نے کل قیامت والے دن اے بندہ میرے نال جنت کے اندر اس طرح قریب ہوئے گا جویں اے دو انگلاں نے۔ نبی پاک علیہ السلام دی تیسری حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، بچیاں روکو چپ کرو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے، یتیم چاہے او دا رشتہ دار یا غیر رشتہ دار، میرے پیغمبر فرماندے نے او دے ساتے دستے شفقت رکھدا ہے، او دی تربیت کردا ہے، او دے خرچے دا خیال کردا ہے، میرے اور تہاڈے پیر مرشد علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماتے نے جیڑا بندہ یتیم دی کفالت کرن والا ہے کل قیامت والے دن جویں اے دو انگلاں قریب قریب نے جنت دے اندر میرے اس طرح قریب ہوئے گا۔ اور چوتھی حدیث نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، آقا علیہ السلام فرماتے نے اذا صلت المرأة خمسها وصامت شهرها وحسنت فرجها وأطاعت بالها قيل لها ادخل الجنة من أي أبواب الجنة۔ میرے آقا فرماتے نے اذا صلت المرأة خمسها، جیڑی عورت دن اور رات دے اندر 5 نمازاں پڑھے گی، وصلت خمسہا وصلت المرأة خمسہا وصامت شہرہا، ماہ رمضان دے روزے رکھے گی، وحسنت فرجہا تے اپنے جسم دی حفاظت کرے گی، وَأَطَاعَتْ زَوْجَہا تے اپنے خاوند دی تابعداری کرے گی، او دی خدمت کرے گی۔ میرے آقا فرماندے نے جیڑی عورت 4 کام کرے گی، آقا علیہ السلام فرماندے نے قیل لها ادخل الجنة من ای ابواب الجنہ، اس عورت نو کل قیامت والے دن جنت دے 8 دروازے آوازاں دین گے، آجا میرے
میرے اندر جنت دے اندر داخل ہو جا، آجا میرے اندر جنت دے اندر داخل ہو جا۔ میرے اور تہاڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں معراج دی رات آسماناں تے گیا وا، میں جنت دی بھی سیر کیتی ہے، میں جہنم دی بھی سیر کیتی ہے۔ آپ فرماتے نے میں سب نالوں زیادہ جہنم دے اندر عورتاں سڑدیاں ویکھیاں نے، جہنم اندر سب نالوں زیادہ عورتاں نوں سزا مل رہی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ پوچھدے نے اللہ دے نبی جی ایدی کی وجہ ہے؟ میرے پیغمبر فرماتے نے قدم قدم تے نشکری کر دیاں نے، ساری زندگی خامدیناں دی خدمت کردا رہندا ہے، ذرا کوئی اگا پیچھا ہو گیا کوئی چیز نہیں ملی فوری آکھن گیا میں ساری زندگی تیرے کول کچھ بھی نہیں حاصل کیتا، میں تیرے کول پریشان ہی رہی ہاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عورتاں اپنے خاندان دیاں نافرمانیاں کر دیاں نے۔ آپ فرماتے نے جہنم اندر میں اس وجہ تو جہنم دے اندر زیادہ عورتاں نوں جہنم دے اندر سڑدیاں دیکھیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے عید دے موقع تے عورتاں نوں الگ خطبہ ارشاد فرمایا۔ آپ فرماتے نے اے عورتوں اللہ دے رستے دے اندر زیادہ تو زیادہ صدقہ خیرات کریا کرو، اللہ دے رستے دے اندر زیادہ صدقہ کریا کرو، کیونکہ میں جہنم اندر سب تو زیادہ عورتاں سڑدیاں ویکھیاں نے۔ اللہ تعالیٰ صحیح معنی دے اندر میری ماواں بہناں نوں کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، اپنے خاندان دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چوتھا فرمان میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے من صلی البردین دخل الجنہ، جڑا بندہ دو ٹھنڈے وقت دیا نمازاں ادا کردا ہے، انہاں دی پابندی کردا ہے، دخل الجنہ، وہ بندہ اللہ دی جنت دا مہمان بن گیا، وہ اللہ دی جنت اندر جائے گا۔ یہ مطلب یہ نہیں کہ صرف دو ٹھنڈے وقت اندر جڑی نمازاں ادا کیتیاں نے انہاں دی پابندی کرے باقی چھوڑ دے، اس حدیث ہرگز یہ مطلب نہیں۔ فرمایا جڑا بندہ دو ٹھنڈے وقت دے اندر نمازاں ادا کیتیاں جاندیاں نے، ایک نماز فجر اور ایک نماز عصر، فرمایا جڑا بندہ انہاں دو نمازاں دی حفاظت کردا ہے، میرے پیغمبر فرماندے نے اللہ انہوں اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ آج دو نمازاں دے اندر لوگ سستی کر دے نہیں ادا کر دے، فجر دی نماز بستر دے اتے گزار چھڑتے نے نہیں پڑھتے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر کوئی منافق بھی بے نماز نہیں سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر جڑا منافق بھی سی وہ بھی نماز با جماعت ادا کر دستا کہ مینوں لوگ مسلمان آکھن۔ اج دا مسلمان بستر تے اپنی نماز دا وقت گزار دیندا پھر بھی دعویٰ کردا ہے میں مسلمان۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نماز عصر جنگ دے موقع تے آپ علیہ الصلوۃ والسلام دی فوت ہو جاندی ہے۔ آپ فرماندے نے اللہ انہاں کافراں دیاں قبراں نوں اگ دے نال بھر دے، انہاں نے میری عصر دی نماز جڑی او ضائع کرا دیتی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ یہ دو نمازاں دی حفاظت کرے گا، عصر اور فجر پابندی دے نال ادا کرے گا، اللہ تعالیٰ اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ اللہ تعالیٰ سانو 5 وقت نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ یہ چند اعمال نے میں جڑے دسے نے جنہ دی وجہ تو اللہ پاک اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنان گے، تے یہ جنت متقین پرہیزگار لوگوں واسطے اللہ نے تیار کی تھی۔ جڑی شروع دی اندر میں آیت پڑھی ہے اس آیت دے اندر اللہ پاک نے اسے بات دا ہی تذکرہ فرمایا۔
اللہ فرماتے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خالدین۔ اللہ پاک فرماتے نے او لوگ جڑے متقین نے تقوی اختیار کرن والے نے اللہ اور اس دے رسول دیاں نہ فرمانیاں تو بچ دے ہوئے اپنی زندگی بسر کرتے نے قدم قدم تے اللہ اور اس دے رسول دیاں نہ فرمانیاں تو بچ دے نے اللہ پاک فرماتے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، ایسے متقین لوگانو اللہ دی جنت دی طرف چلایا جائے گا، گروہاں دی شکل دی اندر جا رہے ہون گے، اے حاجیاں دا گروہ جا رہے ہے، اے نمازیاں دا گروہ جا رہے ہے، اے روزے داراں دا گروہ جا رہے ہے، اے اللہ دے نیک بندیاں دا گروہ جا رہے ہے، اے انبیاء دا گروہ جا رہے ہے۔ اللہ فرمان دینے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، فرمایا متقین گروہاں دی شکل دے اندر اللہ دی جنت دی طرف چلا دیتا جائے گا، حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ، جدو جنت دے قریب جان گئے اللہ پاک اپنے متقین بندے واسطے اپنی جنت دے دروازے کھول دیں گے، تے جڑے نگہبان فرشتے جنت دے دروازے دے اگے کھڑے ہون گے، انہاں نمازیاں دا استقبال کردے ہون گے، متقین لوگاں دا استقبال کرن واسطے تیار ہون گے، تے کہن گے سلام علیکم، تواڈے تے اللہ تعالیٰ دیاں سلامتیاں ہون، تواڈے تے اللہ تعالیٰ سلامتیاں نازل کرے، طِبْتُمْ تسی خوش ہو جاؤ، فَادْخُلُوهَا خالدین۔ اللہ پاک فرمان گے اے میرے بندیوں میری جنت دے اندر داخل ہو جاؤ، اپنی زندگی میرے تو ڈر دے ہوئے بسر کرن والیو میری جنت دا مہمان بن جاؤ، میری جنت دے اندر داخل ہو جاؤ، فَادْخُلُوهَا خالدین، فرمایا ہمیشہ ہمیشہ تسی اس جنت دے اندر رہو گے۔ میرے اور تہاڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے اسی دنیا دے اتے آن دے اعتبار نال سب تو آخر تے آیا، سارے انبیاء انہاں دیاں امتاں میرے تو پہلے آئیاں نے، میں اور میری امت سب نالوں آخر تے دنیا تے اسی آئے ہاں، جتنے انبیاء آئے نے وہ سب تو پہلے میرے تو تشریف لے آئے نے، میں اور میری امت اسی سب نالوں آخر تے دنیا تے آئے ہاں۔ آ فرما دے نے دنیا دے اتے آن دے اعتبار نال سب تو آخر تے آئے ہاں، جدوں اللہ دی جنت اندر جانا ہے سب نالوں پہلے آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے اسی اللہ دے جنت دے مہمان بنا گے، اللہ دی جنت اندر اسی داخل ہوواں گے۔ میرے اور تہاڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا سب تو پہلے جنت دے اندر گروہ جانا ہے، جڑی جماعت سب تو پہلے اللہ دی جنت دی مہمان بننی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے انہاں دے چہرے 14ویں رات دے چاند دی طرح چمکدے
چمکدے ہون گے جس طرح 14ویں رات دا چن چمکدا ہے اس طرح انہاں دے چہرے چمکدے ہون گے جیڑا گروہ سب تو پہلے اللہ دی جنت دا مہمان بنے گا اور جیڑا دوسرا گروہ ہوئے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں دے چہرے اس طرح چمکدے ہون گے جویں آسمان تے ستارے چمکدے نے جویں آسمان تے ستارے چمک دمک دے رہے نے اس طرح ہی کل قیامت والے دن اے جڑا دوسرا گروہ ہوئے گا انہاں دے چہرے آسمان دے ستاریاں دی طرح چمکدے ہون گے اتنے خوبصورت ہون گے اتنے اعلیٰ ہون گے میرے آقا فرماتے نے اللہ پاک نے اپنی جنت دے 8 دروازے بنائے نے 8 دروازے بنائے نے میرے پیغمبر فرماتے نے ایک دروازے دی دہلیز لے کے دوسری دہلیز تک میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے 40 سال دی مسافت دا سفر ہوئے گا یعنی دروازے دی ایک دہلیز تو لے کے دوسری دہلیز تک جان تک میرے آقا فرماندے نے 40 سال لگن گے اتنا بڑا ایک جنت دا دروازہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اتنا چوڑا ہون دے باوجود بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر بھی جنتیاں دے نال پریا ہی ہوئے گا جنت دے اندر جد لوگ داخل ہون گے اے جنت دے دروازے پرے ہون گے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جنت دے اندر جیڑی جنت دے اندر کسے ادنا جنتی نو جگہ ملنی ہے او دی مسافت 60 میل دے برابر ہوئے گی 60 میل جتنا بندہ سفر کرے 60 میل جتنا سفر کرے جتنا سفر طے ہوئے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اتنا بڑا موتی نما جویں موتی گول ہوندا ہے اور وچوں خالی ہوندا ہے فرمایا اس طریقے دا اللہ تعالیٰ اپنے بندے متقین جنت دے اندر محل عطا کرن گے اللہ تعالیٰ سانو اپنی جنت دا مہمان بنا دے روزے رکھن دا مقصد کی ہے کہ جنت مل جائے صدقہ خیرات کرن دا مقصد کی ہے کہ جنت مل جائے نفل و نوافل پڑھن دا مقصد کی ہے کہ اللہ تعالیٰ دی جنت مل جائے اللہ تعالیٰ سانو اپنی جنت دا مہمان بنائے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو جنت دے اندر جانا ہے سب تو پہلے میرے آقا علیہ الصلوۃ والسلام جنت دے اندر داخل ہون گے آپ علیہ الصلوۃ والسلام اپنی امت نو جنت دے اندر لے کے جا رہے ہون گے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہر جنتی دا قد 60 ہاتھ 90 فٹ قد ہوئے گا بابا جی آدم علیہ الصلوۃ والسلام جیسا قد ہوئے گا 60 ہاتھ 90 فٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہر جنتی دا اتنا قد ہوئے گا میرے پیغمبر فرماتے نے حسن جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جیسا ہوئے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے کائنات دا آدھا حسن عطا کیتا ہے فرمایا کہ ہر جنتی نو حضرت یوسف جیسا اللہ تعالیٰ خوبصورت بنا دیں گے اور 33 سالہ ہر جنتی دی جوانی ہوئے گی 33 سالہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام جیسی جوانی ہوئے گی اور عربی زبان محمد کریم صلی اللہ علیہ وسلم جیسی ہوئے گی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَنَا أَوَّلُ مَنْ يَقْرَأُ بَابَ الْجَنَّةِ میرے آقا فرماتے نے سب تو پہلے میں جنت دے دروازے تے دستک دیواں گا جنت دا دروازہ کھٹکھٹاواں گا تے جنت دا نگہبان فرشتہ کہے گا من انتا تسی کون دروازے تے جنت دے دروازے تے دستک دین والے کون میرے آقا فرماندے نے انا محمد میں محمد
محمد آمینہ دا جایا میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا کتنا سہانا منظر ہوئے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی امت دے لوگاں نو اللہ دی جنت دی اندر لے کے جا رہے ہون گے آقا علیہ الصلوۃ والسلام اگے ہون گے آپ دے امتی پیچھے ہون گے تے فرشتہ کہے گا من انتا من دکل باب تسی کون دروازے تے دستک دین والے آقا علیہ الصلوۃ والسلام فرمان گے انا محمد میں محمد صلی اللہ علیہ وسلم ہاں فرشتہ کہے گا مینوں اسے بات ہی حکم دیتا گیا کہ جدوں محمد صلی اللہ علیہ وسلم ادو دروازہ کھولن دی اندر دیر کرنی نہیں کرنی میرے بھائی نبی علیہ الصلوۃ والسلام سب تو پہلے اپنی امت نو لے کے جنت دے اندر داخل ہون گے تے جدو جنتی جنت دے قریب جان گے تے فرشتے کہن گے سلام علیکم سلام علیکم حاجی صاحب السلام علیکم نمازی صاحب السلام علیکم روزے دار السلام علیکم نیک عمل کرن والیاں نو متقی لوگاں نو جنت دے جڑے فرشتے نے نگہبان نے او سلامتیاں پیش کرن گے اے جنت اوے جڑی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کھلانی ہے جدا دروازہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کھلانا ہے آج لوگ آندے نے جڑی پاک پتن دے اندر جنت جڑا دے اندر داخل ہو گیا وہ جنت اندر داخل ہو گیا جڑی جنت پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کھلانی ہے او دے نگہبان فرشتے کہندے نے سلام علیکم تواڈے تے سلامتیاں ہون تے جڑی مصنوعی جنت پاک پتن دے اندر بنی ہے اے دے نگہبان اے دے کے دروگے کھلون والے سپاہی کھلون والے آندے نے ڈانگن علیکم جلدی دے اندر داخل ہو جاؤ میں تے پچھو ڈانگ آن لگی ہے میرے بھائیو اے مصنوعی جنت ہے اے جڑا بندہ اس جنت اندر جائے گا او کل قیامت والے دن اللہ انہوں جہنم دے اندر سٹن گئے جنت ہوئے جڑی اللہ پاک نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کل قیامت والے دن عطا کرنی ہے نیک لوگاں نو عطا کرنی ہے میرے پیغمبر آگے آگے ہون گے آپ دے امتی پیچھے پیچھے ہون گے کتنا سہانا منظر ہوئے گا باغ جنت میں محمد مسکراتے جائیں گے باغ جنت میں محمد مسکراتے جائیں گے اور محبت کے پھول گریں گے ہم اٹھاتے جائیں گے میرا عقیدہ کہ کل قیامت والے دن سب تو پہلے آقا علیہ الصلوۃ والسلام نے جنت دا دروازہ کھلانا ہے کوئی نبی حالے قدم نہ ہلاوے کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا پیر پہلے بہشتاں جاوے کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا آقا سب تو پہلے بہشتاں جاوے تا دربان جنت ارزاں سناوے میرے مولا مینو حکم سی سنایا نہ کھولی دروازہ جنہ چر محمد نہ آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام جنت دے قریب ہون گے نگہبان فرشتہ جنت دے دروازے نو کھول دے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام
اپنی امت نو لے کے اللہ دی جنت اندر داخل ہو جان گے۔ میرے پیغمبر فرماتے نے اللہ پاک اپنے نیک متقی بندیاں نو اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے 100 درجے نے، ایک درجے تو لے کے دوسرے درجے تک جتنا زمین و آسمان دا خلائے، جتنی زمین و آسمان دے درمیان دے اندر خالی جگہ ہے، ایک درجے تو لے کے دوسرے درجے تک اتنا فاصلہ ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، آقا علیہ السلام فرماندے نے جڑا جنت صحابہ نالوں اعلیٰ درجہ ہے، میرے پیغمبر فرماندے نے وہ جنت الفردوس ہے۔ میرے پیغمبر فرماندے نے جدوں بھی اللہ دے کولوں جنت دا سوال کرو، میرے آقا فرماندے نے اللہ دے کولوں جنت الفردوس دا سوال کریا کرو۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 3 مرتبہ سوال اللہ دے کولوں کردا ہے، اللہم انی اسألک الجنت الفردوس، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ جنت الفردوس دا اللہ دے کولوں سوال کردا ہے، جنت الفردوس بھی کہندی اللہ اس بندے نو میرے اندر داخل کر دے، اللہ اپنے اس بندے نو میرا داخلہ نصیب کر دے۔ اے چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیٹھ دیاں وظیفہ بنا لو، اللہم انی اسألک الجنت الفردوس، اللہ میں تیرے کو جنت الفردوس کا سوال کرنا ہی وظیفہ بنا لو۔ میرے پیغمبر فرماندے نے جنت دے اندر جڑے درخت نے انہاں دی اتنے لمبے سائے نے۔ میرے پیغمبر فرماندے نے جنت دے اندر ایک ایسا درخت ہے بندہ 100 سال تک کوڑے تے عربی کوڑے تے سوار ہو کے او دے سائے نو طے کرنا شروع کر دے، 100 سال گزر سکتا ہے لیکن جنت دا سایہ طے، جنت دے درخت دا سایہ طے نہیں ہو سکتا، اتنا بڑا وہ درخت۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے جدو جنتی لوگ جنت دے اندر چلے جان گے، جہنمی لوگ جہنم دے اندر چلے جان گے، جس بندے دے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی ایمان ہویا، اللہ انہوں جہنم ترو کڈ کے اللہ اپنی جنت مہمان بنا دیں گے، اپنی جنت عطا کر دیں گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے نو اللہ اپنی جنت عطا کر دیں گے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن موت نو میدان محشر دے اندر لیاندا جائے گا، جنت اور جہنم دے درمیان انہوں موت نو لیاندا جائے گا، جنتیاں نو پوچھیا جائے گا اے کی ہے، جہنمیاں نو پوچھیا جائے گا اے کی ہے، وہ کہیں گے موت ہے۔ اللہ پاک جنت اور جہنم دے درمیان موت نو بھی ذبح کر دیں گے، اللہ فرمان گے اے میرے جنتی بندے آج تو بعد تواڈے تے موت نہیں آئے گی، تسی ہمیشہ ہمیشہ اس جنت دے اندر رہو گے، عیش و عشرت کرو گے۔ اللہ فرمان گے میرے بندیو تواڈے تے ہمیشہ جوانی ہوئے گی، تسی بوڑھے نہیں ہوگے، جنت دے اندر تانوں بولو براز نہیں آئے گا، پیشاب خانہ نہیں آئے گا، تانوں بلغم نہیں آئے گی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اہل الجنت 20 و100 صف، آقا علیہ السلام فرماندے نے جدو جنت دے اندر جانا جنتیاں دیاں 120 صفحہ ہونیاں نے، 120 جتنے سارے انبیاء نے، سارے انبیاء دیاں 120 صفحہ ہونیاں نے۔ آقا علیہ السلام فرماندے نے 80 صفحہ کلی میرے امت محمدیاں دیاں ہون گیاں، یعنی 40 صفحہ باقی انبیاء دیاں، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے نبی ہوئے نے ساریاں دیاں
40 صفا ہون گیاں 80 صفا میری امت محمدیہ دے لوگاں دیاں ہون گیاں. اتنی آپ علیہ السلام دی کثیر تعداد دے نال امت ہوئے گی. نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے اندر اللہ پاک جنتیاں نو فرمان گے اے میرے جنتیو تسی ہمیشہ جنت دے اندر رہو تہاڈی جوانی جڑی ہمیشہ برقرار رہے گی تسی بوڑھے نہیں ہوو گے. جڑی چیز تانوں حاجت ہوئے گی جنت اندر ہر چیز ملے گی. دنیا دیاں جتنیاں نعمتاں نے جتنے پھل فروٹ نے کل قیامت والے دن اللہ اپنے بندے نو ساری نعمتاں عطا کر دین گے. تفصیل دے اندر نہیں چاہنا ٹائم ختم ہو گیا. نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ جو جنت اندر چاہے گا جدے خواہش کرے گا اللہ جنت اندر مومن عطا کر دے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے اندر نیک بندے نو دنیا دیاں 2 عورتاں ملن گیاں اور جنت دے اندر حوراں بھی ملن گیاں. جتنیاں بندہ چاہے گا اللہ اتنیاں ہی عطا کر دے گا. وہ اتنیاں خوبصورت حوراں ہونیاں نے اتنیاں خوبصورت اللہ نے اپنی جنت دے اندر انہاں نو تیار کیتا ہے. مومن بندے تو علاوہ انہوں کسی نے ہاتھ نہیں لگایا ہوئے گا. نبی پاک علیہ السلام فرماندے نے وہ اتنیاں خوبصورت حوراں ہون گیاں میرے آقا فرماندے نے 70 سوٹ پہنن دے باوجود بھی اے دی جڑی پنڈلی دے اندر جڑی ہڈی دے اندر گودا ہے میکھے آقا علیہ السلام فرمان گے 70 جوڑے پہنن دے باوجود بھی او دی جڑی گودا ہے جڑی میکھے او نظر آ رہی ہوئے گی. اتنی خوبصورت اللہ نے اپنے جنتیاں بندیاں نو دے دیاں نے. نبی پاک علیہ السلام فرماندے نے جنت دے اندر اللہ اہل جنت نو ایمان والے لوگاں نو 100 آدمی دے برابر جنسی اللہ طاقت عطا کر دے گا. دنیا تے رہ کے بندہ اللہ دا بن جائے اللہ تعالیٰ دی اطاعت کرے اور پاک پیغمبر علیہ السلام دی فرما برداری کرے کل قیامت والے دن جس طرح اللہ دے کولو اپنی زندگی منگے گا اللہ مینوں انج دی زندگی عطا کر دے اللہ مینوں اے وی چاہیے اللہ مینوں اے وی نعمت چاہیے اللہ تعالیٰ ہر نعمت دے نال اپنے بندے نو ناما اپنے بندے نو نعمت دے نال مالا مال کر دیں گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. ود ود نعمتاں تے لہر بہر ہونیاں پانی شراب شہد دیاں نہر ہونیاں موجہ لیندے اوتھے سارے پیارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے جنتی کھاندے ون سولنے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. کستوری نال لگے وچ گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے. پوجی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی پوجی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی سدا رہنے والی اوتھے جوانی ہوئے گی. میرے آقا فرماندے نے قیامت والے دن جنتیاں نو سب تو پہلے جیڑی چیز عطا کیتی جائے گی جدے نال انہاں دی مہمان نوازی کیتی جائے گی میرے آقا فرماندے نے سب تو پہلے مومن بندے نو مچھلی عطا کیتی جائے گی. پوجی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی سدا رہنے والی اوتھے جوانی ہوئے گی. ذائقے مچھی دے اوتھے لذیذ تے کرارے ہون گے داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی.
حسن نبی دا داود والی آواز ہوئے گی 33 سالہ اوتھے سارے جوان ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے کڈا سونا او سما پر بہار ہوئے گا کڈا سونا سما او پر بہار ہوئے گا سونے اللہ دا جدوں دیدار ہوئے گا سلام قولا من رب الرحیم اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین سانو ایسی نیک عمال کرن دی توفیق عطا فرمائے جڑے اسی ہمیشہ عمال کردے رہیے وہ عمال اللہ تعالیٰ کرن دی وجہ نال سانو اپنی جنت دا مہمان بنا دے اے جتنیاں بھی نیکیاں کرنے ہیں صدقہ خیرات کیتا ہے قرآن پاک تلاوت کیتی ہے دن دا سیام کیتا ہے رات دا قیام کیتا ہے جتنیاں بھی نیک عبادات نے سارے دے پیچھے مقصد ہے کہ اللہ تعالیٰ جنت عطا کر دے اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر جنت نو حاصل کرن دی توفیق عطا فرمائے نیک عمال کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب